اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم بانیان صفحے ادا دے جملہ مرحومین واسطے اپنے اپنے مرحومین واسطے لاوارث مومنین مومنات سادات تزام مرحومین واسطے ملت شہداء واسطے مرحومین ذاکرین مومنین علماء حقہ واسطے ڈالا لے بالخصوص میرے بابا مرحوم واسطے مشترکہ فاتحہ پڑھو چلو بسم اللہ الحمدللہ بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم دعائے مالک ذکر پاک دا صدقہ ذکر دے وارث دا ہونے ظہور فرما آمین سارے آکھو تواڈے واسطے تو ڈھیر دعاواں منگنی ہم پر جڑی دعا اے منگی میں ہے اے منگانا ہر مومن تے واجب ہے مالک سارے امام دا ظہور فرما ای قابل بنا اساں اپنے امام دی زیارت تو مشرف ہو سنو مالک ساکو مقصد کربلا سمجھن دی توفیق عطا فرما جتنے عزادار حاضر بیٹھن مالک ہر عزادار تے امام زمانہ دی خاص نگاہ مقرر فرما صغیرہ کبیرہ گناہ معاف فرما مجلس دا ثواب چودھری نیاز صاحب دے جتنے مرحومین ٹر گئے انہاں دے روح کو پہنچا بالخصوص مالک لاوارث مومنین دے درجات بلند فرما سیرت محمد و آل محمد دے چلن دی توفیق عطا فرما عزاداراں دا صفحے عزاد تے ٹرایا اپنی بارگاہ چ منظور فرما مالک جتنے قدم چاہ کے ہیں
ہر قدم دے بدلے اجر عظیم عطا فرما. کوئی بیمار ہے واسطہ دے کے منگن والے لوگ ہیں تو مالک واسطہ ہی کربلا دے اون بیمار دا جندی بیماری دا نام غیرت ہے. بیماروں کو صحت کاملہ عطا فرما. بے اولادوں کو اولاد نرینہ عطا فرما. کہیں کو رزق دی کمی ہے مالک وسیع رزق عطا فرما. اتنا دے چاہ جو وقت کہیں کل منگنا نہ پوے. عزاداری نصیب فرما. دعا چنگی لگی تو منگدہ تیرے واسطے کھڑا آمین آگ چھوڑے. ہر سال 14 دی زواری نصیب فرما. باقی جتنی دعاواں میرے ذمہ ان عزاداراں دے ذمہ جنہاں لئیں جتنی آئے دل وچ رکھ کے بیٹھن اے تیری ذات بہتر جان دیئے. مالک مجلس دا واسطے نیک دعاواں قبول فرما. جڑی پہلی دعا و آخری دعا ساڑھے ہر سال دی دعا ساڑھے وقت دے امام دا ظہور فرما. اللہم میں پیا تو آدھے اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا علی تو ہی میرا امام مومن منافق دی پہچان. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار. الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین صلوات. کوشش کرو عبادت سمجھ کے ہکا پڑھو پر اچھی صلوات پڑھو. سید ثقلین الشمس المشرقین والمغربین جد الحسن والحسین. اب القاسم محمد صلوات. أذارب بالسيفين ياتين برمهين ضربة ولي. في يوم الخندق أفضل من بعودة ثقلين والد سبتين الحسن والحسين نعرہ حیدری. یا علی
الصلاة والسلام على سيدات الجليلات المخدومات المحرومات المرا سے ابیہا سیدات النساء العالمین دو کٹھے ہوئے پتار حسین چاہے کوئی اقتدار نہیں مجلسی مکمل پڑھنی ہے تے اپنی مرضی نال آج مکمل ذاکری بھی بزرگاں لی کرنی دو کٹھے ہوئے پتر عدداران دی آکھی چانسو ہوئے وقت دعا منگن تو ان دی ذات پوری کریں دیئے دعا منگی کر شالہ کدہاں کوئی پیو پتر دی لاش نچا پڑھدا پیا دو کٹھے پتر حسین چاہے وچ کربل دے میدانے ایک رات دا پرنا سیریاں والا دوجا سونیاں دا سارے رلو نا وقت پڑھنا اجازت دیو بزرگاں لے رنگی چھپنا اوہ پڑھا نہیں میں میرا بابا اپنی چھیکڑی عمرہ جو پڑھ گا او دو کٹھے ہوئے پتار حسین چاہے وچ کربل دے یہ میرے بزرگاں علی داکری ہے ایک رات دا پرنا ہائے کرو نا او سیریاں والا دوجا سونیاں دا ڈھالا لے او ڈساں جو چائے کی میں سے کتنے جڑے ہائے کرے سے قاسم دی لاش کوئی نہ چاہے سجی میں کاری چاہے تیری اپنی مرضی دی او قاسم دی لاش کوئی نہ چاہے سجی میں کاری چاہے میری ہر چہرے تے نگاہ ہے اکبر کو چین دیا
ایک رات دا پرنا او سیریاں والا دوجا سونیاں دا تُنا تھک گئے ہو چیلام دی مجلس تھکان تو آدھا بڑھدا ہی نہیں تُسا اندازہ کرو تھوڑا جیاں رو کے تُسا تھاک پائے ہو اندہ حالت دیکھو جیڑا چاہی ودا جیڑی قسم آگ تک اچھا دیواں قاسم دی لاش کوئی نہ چاہے سے جیویں کاری چاہے کوئی تو بیٹھا اسی اکبر کو چاہ دیا او ڈھیل لگ گئی پیوں اٹھا لے پتا بلاؤں نے شالا اپنے غمنچ کدا نہ رو مجلسی جی بسم اللہ کر قاسم دی لاش کوئی نہ چاہے سے جیویں کاری چاہے میں کوئی تھکدا پیاں اکبر کو چلیا او دل لگ گئی وہ پیوں اٹھا لے پتا او جیندہ اپنا پتار جوان ہوئے نتا دھائے گا کیڑی گال اجو پتار جوان دیو او موت دا صدمہ نکلاوے نا پیوں ماں یقیناً جوانہ دے پیوں بیٹھے ہو سو میں کو دسو میں ٹھیک پڑے جیندی اولاد ہوئے چھوٹی ہوئے اوہیا دعا مانگ رہے زندگی مانے شالا کہیں دے جوان نہ مرین لفظ ہوندے کوئی پتھر نہیں ہوندے پہلی ہر چہرے تے نگاہ ایداد قوت رونے جیڑا صاحب رادا سلطان ہائی آنکھیں رو رو کے کہیں تو تا سمجھا سی کیڑی گال او میں کو کچھ نہیں دسدا او بات اکبر دے خط کون لکھے یہ تو انہاں کو سمجھ آونی ہے جنہاں کو اے پتہ ہے جو حسین دا اکبر سونا کتنا ہے گھٹ پڑدا پانی بتا کو پانی تھوڑا رہ رکھا ہے گھٹ پڑدا پر آج میرا دل ہے میں اپنی مرضی نال مجلسی پوری پڑھا تے دکھ بھی اندے پڑھا جکو کائنات دی وڈی پردے دار برکاں چ پلیں دی
بلا بڑا مہنگا ملا ہا حسین کو علی اکبر. میں مجلس شروع کر دیتی ہے بھائی. نانے تے ماں دے غم تو بعد سارا دن رویا، ساری رات رویا، گھر چ رویا، گلیاں چ رویا، نانے دے دربار ونیا رویا، نانے دی مدار ونیا رویا. تو ویلے رو سین جڑے ویلے میری سین دا رومال آسی حسین کو روان آلے ہو. حسین نانے تے ماں کو اتنا رویا جو اکھان دا پانی پرندے پیوے نا. ایک نہیں نانے دی قبر تے بہ کے روندہ بیٹھے. نبیان دے سلطان دی قبر ہل گئی. قبر جواب ہے حسین بہن نہ رونا کر، جیڑا تو رونے تیڑے روان دی کاس اللہ کو لگ دی. تیڑے روان نال او ذات بے چین تھی دیئے جیڑی ذات کہیں دی خوشی چ خوش نہیں تھی دی، کہیں دے غم چ غم زدہ نہیں تھی دی. او بے نیاز ذات تیڑے روان برداشت نہیں کریں دی. حسین آدھے نانا میرے روان دا احساس اللہ کو بھی ہے. قبر حل گئی، آواز گئی میرا بچڑا تو رونا ہے تیری ماں جنت ہی تڑے پوائیں دی. نبی ملائکہ ہوں وید ذات دی عبادت نہیں کر سکتے. حسین ہر کہیں دے صبر دا کوئی علاج ہوندے. اللہ پیا دھئی اگر تیرے کوئی صبر دا علاج ہے تو میں کو ڈس. یہ بزرگاں علی ذاکری ہے جڑی میں کھڑا کریں نا، یہ ہر کہیں تو کوئی ترتیب نال نہیں سنا ہونا. یہ امانت تے بزرگاں دی جڑی میں توڑے تک پہنچاونی ہے. جنہاں نانے آکھا نا کوئی صبر دا علاج ہی تو میں کو ڈس. ڈاڑی حسین دی ہنجوان نال پھس گئی. قبر تے متھا مار کے آدھے نانا اپنے اللہ کو آکھ اگر اندے کولوں میرا روان برداشت نہیں ہوندا میرے صبر دا ہکو علاج ہے میں کو تیریاں شکلاں آلا پتر چڑے وے. اما پاک دیاں شکلاں آلی دھی چڑے وے. نانا میں وقت نہ رو سا. کیوں بھئی حسین کل منگن آلے ہو جدہ حسین دعا منگی ہو سی قبول نہ تھی ہو سی. ہاں منگن آلا نبیان دا سلطان، منگوان آلا زمانے دا امام، جتھا گئی درخواست او رب رحمان نہ تھی ہو سی قبول. سن 42 ہجری 11 شعبان دی درمیانی رات اللہ حسین کو او پتر عطا کیتا جڑا ہو بہو نانے دیاں شکلاں دیتا. تے بہت خوش ہے حسین علی اکبر دی آمد تے. مدینے آلے آدھین اگر نانے تے ماں دے ٹر ونجن تو بعد مدینے دے وچ حسین کو کہیں کھول کے مسکران دا ڈٹھا ہا
او ڈی ہاں جڑے ڈی شہزاد علی اکبر دا ظہور ہے. بہت خوش، اتنا خوش کہ فقیر مبارک دیتی عالیہ دے ویر امیر بنا کے بھیجے، کہ غلام مبارک دیتی حسین غلامی چو آزاد کیتا. ہر پیو پوتر دی خوشی چ خوش تھیندا ہے. میں علی اکبر پڑھدا پیاں تے تو کو سامنا چاہنا علی اکبر دی خوشی چ حسین کتنا خوش ہے. میرا بابا پڑھدا رہندا اتنا خوش ہے گناہگار بھی مبارک دیتی ہے جنت دے مالک اکو بھی جنت دی رسید لکھ دیتی. بولو وات گواہی دیوائے اے بھی فطرت بہنا لویر بیٹھے ہو. بھیراواں دے گھر اگر خوشیاں ہوئیں اے فطرت بھینی بھیراواں دیاں خوشیاں چ بھیراواں کو لی ڈھیر خوش ہوندی ہے. ٹھیک پیا پڑھنا تاریخ دے لحاظ نہ لینو حسین بادشاہ دیاں 12 بہناں کتنیاں آج ممبران سے 3 دا تذکرہ کیتا ویندا ہے. بھائی نیاز اے 3 او ہیں جڑیاں شام گئیاں ہیں. باقی پڑھ تاریخ علی بادشاہ دیاں 3 نہیں 12 دیاں تو کچھ مورخ تے لکھ دیں انہاں 12 وچوں 6 دھیاں کربلا تک ہی حسین دے نال ہیں. کوئی تھوڑے نہیں میں بیٹھے نہ میں تو کو تھوڑا سمجھ کے پڑھدا پیاں کہیں ایک دا حق بندا ہا میرے تے سوال کرے آچا سیدہ دا جنہ اے آکھئی 6 نال ہیں شام 3 گئیاں ہیں تے باقی 3 دل دکھی تو میں کو معاف کریں. تاریخ آدھی 3 حسین دیاں بہنی حسین دی شہادت تو بعد شام میں غریبان دی لوٹی چو حسین حسین دے وین کریں دیاں مر گئیاں ہیں. 3 بچ گئیاں ہیں جڑیاں دین بچاون واسطے کہیں ملے کہیں بادا حوصلہ کہیں ملے کہیں بادا 11 بہنی کٹھیاں ہوئیاں کٹھیاں ہو کے عالیہ سین کو لیاں. مخدومہ تو ساری وڈی بہن ہے نالے جڑے واسطے اساں آئیاں ہیں او حسین تیرے حصے دا ویر ہے. ہر ویلے روندہ ہا آج خوش ہے اساں منگنا کچھ نہیں ساکو بھیرا گھر ساڑ دے اساں بھینی اے تا دیکھ گھنو جو ساڑا بھیرا خوش کتنے. میری سین جناب فضا کو آکھے اما فضا بنو میرے بھیرا کو آکھو بہنی یاد کیتا ہے. فضا کھڑیے دروازے دے اندروں حقل مار کیا دیئے میرا سردار حسین او سجاد دی لجپالی مننا لے ہو اندروں کھڑ کے سردار آکھے حسین جت کھڑا اتھوں حقل ماری اس جی اماں واہ لجپال گھرانا جی اماں تڑپ کیا دیا میں تیری کی میں ماں تو بطول دا پتنے معصوم ابن معصوم میں میرے کل کہیں موڑ تے غلطی ہو سکتی ہے. کتنے ہیں جڑے لفظ دی قدر کرے سن حسین آدھے اماں یاد رکھ جیندے کل قیامت تک غلطی ہون دا امکان ہوئے او کو امام کنا بھول کے بھی ماں نہیں سال سکتا.
تو میری ماں ہے ماواں دا ہوندا ہے حکم کر تو تھکے بیٹھے ہو تو میں سفر آپ ہی ڈھیر سارا کرنے میں تو آدھے مزاجاں کو دیکھ کے پڑھنا ہے زامت دے منالا مزاج کرنا جتنا تو آدھا مزاج برداشت کرے سنا دیئے میرا بچڑا میرا کوئی حکم نہیں میرے واسطے تاج اے بو ہیں جڑے جنت دے سردار میں انہاں دی بھی ماں اما میں کو کیوں سڈا وے بچڑا میں نہیں بہنا سڈے کتنیاں بہنیں سارے بول گو 12 حق بندہ نے اتھا آکھے نا تساں 13 کرسیاں رکھو ایویں ہے نا میں آندھا پیاں حسین آدھے 2 کرسیاں رکھ لاگو لاگ نہیں 2 ہیں آمنے سامنے جی میں ایسا تسا میرو لے دے بیٹھے ہو میں تو آپ حسین آدھے آمنے سامنے رکھ ڈالا لے ہو میں ذمہ دار ذاکر دا پتران تے ذمہ داری نال پیا پڑھنا 2 کرسیاں دا آکھا ہی واسطے جو ہر کہیں دی جرات نہیں حسین دے برابر کرسی تے باوے میں کو حسین دے چیلم دی قسم پوری زندگی حسین دے برابر کرسی تے یا حسن امیر باندھا یا ود دی بھائیوال ہمشیر باندھی ہاں ود آدھ نہیں ود دی بھائیوال آدھ دی بھائیوال ای حسین دے سجدے تک جڑے ویلے چادر ڈتی آئے سوں ویلے دی ود دی بھائیوال کیوں بھائی ثواب سمجھ گئی ہک دے چہرے دو دے دا کھنا میری کوشش ہے اکبر پڑھ دا پیاں تا ہک دفعہ ہر آنکھ دا وضو ہوئے جو حکم ہی میں جو ہر جہاں اکبر نہ پڑھو کوئی چپ کر ونجے تا پردے دے اندر بہ کیا دیئے تائیں کوئی میڈا اکبر رٹھا ہاں بھئی یا حسن امیر یا وادی بھائیوال ہمشیر انہا لفظاں تک جڑے بندے دے منہ چنہ ہائے نکلی ہے ناکھ دا وضو ہے گال تو آدھے تے مک گئی ڈالا لے ہو جڑی حسین نے بھرا دے برابر باندھی ہائی او بھرا دے قاتل دے دربار 72 گھنٹہ کینے کھڑی کہیں کو تو سمجھ آئی گئی اس فضا کے کرسیاں رکھیاں حسین کرسی تے بیٹھے بینی ترتیب نہ لا کے ہک کر کے مبارک دیونی شروع کیتی بینی کو بھیرا کچھ نہ ہی دیون نا بینی بھیراواں کو وطوی دعا کریں دیا بھیرا ہوندے جو مان بابا مرحوم پڑھدا ہا پر اکبر دی خوشی جو حسین ود کے عطا کیتی بینی ود کے دعا کیتی ساریاں آندیاں رہیاں جندے واسطے کرسی رکھائی ایس او بھین نہ ہوئی ہر بہن کل مبارکی جلیں دہا سوال ہکو کریں دہا تسائیاں و لکھ بسم اللہ میڈی آلیہ کیوں نہیں ہے ساریاں آنکھیں نہ حسین ہائی تا ہر کہیں تو ڈھیر ابالی اللہ جانے کی ہاں دیر لگی ہے انہوں 11ویں بہن مبارک دے کے ولی انہوں فضا اطلاع دیتا حسین جیڑی بہن دا راہ پیا دے دیں او آندھی پئی تلیاں ٹیک کے کرسی تو اٹھے جائیں لاونے میرے تے فتوہ لا چھوڑے پڑھ دا میں تاریخ چپیاں تاریخ دیئے حسین اپنی بہن دا بھاویں چھوٹی ہے استقبال ایویں کریں دا حاج ایویں ایندہ نانا محمد ایندی ماں پاک سیدہ دا استقبال اٹھی کھڑے
پہلے بہن کو بلائس وقت آپ بیٹھے کلام دا آغاز حسین کیتا فرمائیں نالیا تو میرے حصے دی بہن ہے زمانے کو نہیں پتہ لگدا پر تو میریاں اکھاں تو سنجان ویندیاں میں بہن آج دی میری خوشی چا حق تیرا بندا ہا تو ہر کہیں تو پہلے مبارک دے میں آ تو ہر کہیں تو آخر تے آئیں آلیات تیری قسم ہے میری اکھاں تیرا راہ دے دے تھک پئیں مخدوم عالیہ سین فرمائن حسین میرا ویر جے سچ پوچھنا ہے میں تے کو انتظار نہیں کرایا میں آپ انتظار کیتا ہے حسین آدھے بہن تسا کی میں انتظار کیتا ہے توڑا ٹھڈا سا نکلے ثواب میرے چاچے دی قبر تے پہنچے سید نیاز حسین شاہ پہ حلالے کیا کمال ذاکری این لفظ کو اگر تو اتھا جہاں دے گیا ہوں تو میں کو کہاں پڑھن دی لوڑ ہی نہیں بہن تائیں کی میں انتظار کیتا ہے میری سین آدھی ہے حسین میرا ویر میرے انتظار کراون دیاں دو وجوہات حسین آدھے کیڑی میری سین آدھی ہے پہلی وجہ حسین آج تک وہ اکبر دی مبارک دیوانچ عرشی بھی آئین فرشی بھی آئین حسین تیرے کو لئی مبارکی دیوانا لاندہ راشتے تو جان دائیں میں راشدی ہلک امیر ہے جندے منہ چوہائی نہیں تیر پتھر تے ہر ویلے نرو نہ کر بسم اللہ کر ادب دی ذاکری نالی پیار کیتا کر تے قدر کی کر کہ بے ادب ذاکری سن کئی گستاخ سید آ گئے جتھوں دا دل کریں نے اتھوں پڑھ چھوڑیں شریف ہیں اجڑ جو گئے جہاں دا دل کریں دے اوہو ممبر تے آ کے بے ادبی کریں دے حسین میں راشدی ہلک نا دوجی وجہ میں لویر بھاویں میں تیرے حصے دی بہن ہاں تو میرے حصے دا ویر ہیں پر حسین تو بانی شریعت نے زمانے دا امام ہے تو جاننا ہے بہنی غریب ہومن بھاویں امیر ہومن بھیراواں تے ہر بہن دا ہوندہ ہی ہکو جیاں حق ہے میں جو پہلے آواں ہاتھ جڑیاں یاریاں پہلے آئی ہیں انہاں چو کوئی ٹھڈا سا بھر کے پچھاں وال بنیا اندے نال لیندہ سارے نال نہیں لیندہ میں علی دی دھیاں میں آخر تئیں واسطے آئی ہاں میں جان دیاں ہون اللہ دی کائنات اچ کہیں نہیں آونا زمانے کو دیندہ رہے میں کچھ منگنا نہیں آئی آخر تے ہاں حسین بچڑے دی آمد دی مبارک ہوئی آخر تے آون دا میرا مقصد ایو ہا ہون جتنی دیری میں تیرے نال باہاں تو میں دو دیکھ تواری اپنی مرضی میں تیرے دیکھاں نالے میں تیرے کل منگنا کچھ نہیں حسین آدھے بہن میں کہیں کو منگن ڈکتے ہی نہیں میں اللہ دی کائنات اپنے اکبر دی خوشی چا ہر کہیں کو اس تو منگن تو پہلے دگنا عطا کیتے پر آلیا جے سچ پوچھ دی میں حسین دی حسرت تے زمانے کو نہیں منگن لکھتا میں چاہنا آج تو میرے کل کچھ منگ وہ آیا ہی نہیں جاندے منہ چوہے نہ نکلے حسین آدھے تو میرے کل کچھ منگ بھائی نیاز بابا پڑھدا رہندا ہاں جڑے تریجی دفعہ بھرا آکھے نا تو منگ اپنی جھات اٹھ کے آدھی حسین وات منگن دا جو آدھے میرے چہرے تو دیکھ کے دسا میڈا تے منگن دا جوڑ ہے
اور جڑے چپ کر کے بیٹھے ہو جڑی بھرا کل کچھ نہیں منگدی ہوں بھرا دے قاتل کل چادر کی میں یہی میں ذکر سنن دا حق بندا ہے جی میں ہن سن دے بیٹھے حسین میں کچھ نہیں منگنا سیدہ دے بہن اگر ہی میں نہ منگ دی تو ویر ہو کے نہیں شبیر ہو کے نہیں زمانے دا امام ہو کے حکم نے نہ مانگ کمبن لگ گئی جدہ بھیرا امامت دا حکم لیتا ہے کمبن لگ گئی ایک کم دے ہاتھ بن کے آدھی حسین میں اپنی مرضی نال نہیں منگا میرے کل حکمان منگوائی ہوئی بھرال نہیں امام آلے حکم نال حسین میں کائناتی جگہ کداں کہیں کل نہیں منگا میڈا ہے زندگی دا پہلا سوال تائیں منگوائے حکمان وات جگر تے ہاتھ رکھ میں منگساں ہوئے جی میں خالق خلیل تو قربانی اور میں کو نہیں پتا تو رہی تعداد اچھ کیڑا بندہ جڑا ہی نہیں جاندہ جو خالق خلیل تو کیا منگا کریں دے ہونا قربانی دنبا تباد ہی چایا ہائی ہوں تا پتر دی قربانی منگی میرا خلیل میرے راہ چوش ہے قربان کر جڑی سب تو پیاری ہے ساکھ کٹ کے دئی تا مسائب دا پہلا لفظ میری سائن آدھی ہے دینا ہے تا ہوا شہدے جڑی سب تو پیاری ہے حسین نظر امامت نال ڈھالا لے ہو کائنات جدید بھوا کے آخر تے اتھاں ڈٹھا جتھاں پیاری شہ آئی دیکھیں میری طرف ڈساں کتھاں آئی او ہئی جناب سیدہ لیلہ دی جھولی چھ حسین اجاں ڈٹھا ہے منگا نہیں اکبر دی ماں اکبر کو چاہ کے حسین دو ودا کے آدھی سوچ نہیں خالی نولا اے خالی ولی و اماد دی جینا سینہ دکھ دے بے شک ماتم نوکر بان نہیں گئی مجلس کربلا بسم اللہ کر خالی نولا اے خالی ولی و اماد دی فرمائن اکبر دی ماں حالے نہیں فرمائن آلیہ میں بوچھ گیا راد امامت نال میں سمجھ گیا تساں کیا منگنے پر میری حسرت جو اینچے اپنے منہ نال منگ اون دسو سوالی کو سوال کرن دا آکھو سوال کریں دے نا بولو جڑا بھیرا کہ اپنے منہ نال منگ بابا پڑھدا رہندا پہلے بھیرا دو دے دی کھڑی آئی بات بھیرا دے چہرے تو دید ہٹا کے ہک دین دے اکبر دو دے کیا دیئے دین ہے تئی ہو دے جڑا آج رب دیتا ہی حسین آدھا لیلہ ہون دے میری سین آدھی ہے نا حسین میں کوئی اپنی مردی نال منگئے حکمان منگوائی حسین امام بن کے منگوائی میں ہون ایویں نگن ساں ماں ڈٹھائے توں دیکھ گن دوہیں بیٹھے ہو جتنا دل آدھاوے ہون دیکھو جڑا میڈے ہتھاں تے رکھسو وات میڈی مرضی میں کہیں کو دیکھن دے وہاں میڈی مرضی میں کہیں کو چمڑ دے وہاں مطا ٹور ونجان تے میڈے ٹور ونجان تو بعد بندان دی عادت ہون دی گلاں کرن دی مطا کوئی بعد دی چاکھے جو علی دی دھیے دی ساخت تھی جو ماں پتر کو ملن نہیں دیں دی ڈالا لے ہو این گال تے بھیرا دا نہیں جان دی ای میرا بھیرا صابران دا سلطان ہے میری سین بھر جائی دا حوصلہ آد میں دیکھاں میری بھر جائی دا کتنا حوصلہ ہے
ماں دا کتنا حوصلہ ہے، اندے کول اوکھیاں 17 اندے کول روان والے لفظ میری ذاکری چھوڑ کونی اگر تو رو سنگے جڑے ویلے آکھے سنا میری مرضی میں کہیں کو ڈیوان نیواں کہیں کو چمن نیواں ذکر دی قسم ہے علی اکبر دی ماں ہک دین دے پتر کو چاہ کے سین دے ہتھاں دے ودا کے آ دیا آلیا گھینو آنیو متا تیرے صدقے میرے اکبر دی زندگی ود دیو تیرے حوصلے تو صدقے میں منہ نہ دیکھ ساں جے تک جی ساں کنڈ دیکھ ساں پیار نہ کرے ساں بوسا نہ دے ساں ہون میڈا نہیں ہے تیدے پر تو ہے کائنات دے وڈے سخی پیو دی دھی علی دی دھی ہیں ساری زندگی تیدے ہک دی چمن دی اجازت منگنیاں پتہ نہیں کتنے بندے جڑے ہائے کرے سن میری سین آدھی اکبر دی زندگی چھ ہی کدی میں کو چمن دے میں آلیہ سین فرمیندن کیڑا قدمہ تے ہاتھ رکھ کے آدھی ہے جیڑے دی میڈا اکبر سیرے پاوے بی بی آدھی ہے بھر جائی اونی کہیں میں کو چمن لیتا تا تو چمگنے اکبر دی شادی دے اگر میں چپ کر ونیا وات تو ہی چپ کر ونجے برادو دیکھ کیا دیا گھن ونجا حسین آدھے میڈا نہیں تید ہے بس بھئی چاہ کے ٹر پئی تقریباً 50 منٹ ہو گئے میں کو پڑھ دے بس سن باقی 10 منٹ میری بقایا نوکری لوگ پڑھ دا رہا تو تساں سمجھ سکتے ہو جو کتنے باقی ہیں سیاہ پٹی اکبر دے متھے تے بنیا میں شہادت نہ پڑھتا میں بزرگان دی یاد ایک بیا وین پڑھنا سیاہ پٹی متھے تے بنیا کہیں بد نظرے دی نظر نہ لگے آخر لگ گئی ہے نظر لائے گئے نامی دنی ڈالا لے آ گئی ہے نامی دی رات کدان آوے آئے راتی رات کہیں بعد نظرے دی نظر لگ گئی ڈامی دی رات ڈھیر گزر گئی تھوڑی بچ گئی ترائے سے گزر گئی ہی قصہ بچ گئی تو آدھے تے میرے مرشد حسین خیمہ دا خفیہ چکر لائے قسمت بین دے خیمہ دے نال گزارے زہرا دی دی قرآن بیٹھی پڑھ دیئے جڑے والے قرآن دی منزل مک دیئے آسمان دا منہ کر کے دیا میڈا اللہ میڈا اکبر کوئی نیدہ دے ڈال ہے او میڈا مرکج پلے دی رہیاں میں بعد نظران تو بچیں دی رہیاں بین دے وین دل کچی ریس خیمہ دے اندر آکے آدھے اماں دی جائی کیڑا دکھا وین ودی کریں دیئے بی بی آدھی حسین نماز شب پڑھیں تہجد دی نماز مسلح تے سار رکھیں نیندر نائم صرف اکھاں بند کیتی ہیں جاگ دیاں ہیں حسین اکھاں بند کرن دی دے رہی تیری قسم ہے میرے پاس نال تیرے زخمی پاس علی ماد وینا
میرا منڈا لا کے دی اکھی نہ نوٹ ہونے نہیں چڑھنا اکبر دی جوانی تے لٹ پہ بجنی اکھی نہ نوٹے تیرے اکبر نے دے نال لہ بجنے سیدہ دے اماں دی جائی اماں پاک تک وہ اکبر دا دس ہے اے نہیں دسا تیرے باغ تے لٹ پائے وجنی بھرا دو دیکھ کے آدھی تو تبچ سے پتہ نہیں کتنے ہے کرے سے کم از کم وہ ضرور ہے کرے سی جے کو پتہ ہے جو اکبر سونا کتنا میری سین آدھی ہے تو تبچ پوسیں سیدہ دے آلیا تیرے تے مک گئی جیندہ اکبر دیاں پوتر مار بندے او پیو کڈن جیم لے کتنی دیر دا مہمانے سیدہ دے فجر علی نماز تک رج کے دیکھ بی بی آدھی ہے ٹائم تھوڑا گنے زمانے دا امام ہے اگر اجازت دے میں علی دی دیاں حسین اگر تو آنکھ میں منت کریں دیاں رات واد پوے میں تک راج کے دے تھی رہاں نیڑے تھی باؤ بھئی سیادہ دے بہن کوئی چارہ لگ دئی تلا ماں دی چادر گل چپاتی ہے رات منت کھڑی کریں دیئے ڈہویں رات او محرم دی شالا دھم دی وعدہ پورا پیا کریں نا بزرگاں علی دا کریدہ او ڈہویں رات محرم دی شالا ہاتھ کھولو بھئی ہاتھ کھولو دکھ درد بھلا دے دیکھن کیتے شالا کوئی ہمشی ماں تساں سمجھے اور سین زینب دیا کو کا سویا خیمے کوئی مسجد تھکا بیٹھے تو تیری مرضی پنج تن دی پیاری او پنج واری بیٹھی گل بھی بھرا اٹھ جاؤ آدھیے نانے دا بوسئی ڈکھے پاسے علی ماں دا بوسئی باب علی مرتضی دا بوسئی تھوڑا میں ایک دواز دے میں حسن بھرا دا بوسئی پیشانی چم کے آدھیے بین دا بوسئی کرم ریت سجدہ دے منگی ڈالا لے و معرفت آلے لوگاں دے لکھے ہوئے بند اے بند مقصد بغیر نہیں اے او بند ان جڑے لکھ گئے ان قبریں سم گئے این بند دا کوئی مقصد ہے تائیں ساکھ کڑ کھتا ہے کرنا میں یو آخری وین پر ہاتھ ضرور دیکھ ساں جڑے اللہ ماتم واسطے بنین میں کتساں نہ ساؤ جڑے چپ بیٹھے ہو بھین جو دعا منگی رات ودھی یا کوئی نہ قرآن پیا ہے میرا قرآن تے ہاتھ اتنی ودھی ہے جتنی معراج دی رات معراج دی رات 18 سالاں دی رات علی دی دعا نال رات دا آخری پار 18 سالاں
मसायब समझने वाले बैठे हो भाਵੇਂ 18 सालां दी बन गई आखिर रात थम पई सैयदा दा थम पई रात बीबिया दी थम पई रात मेरे बिलाल को आख मैं कुछ करिया गान सुना हुसैन दा मामा खुल के गल चाहे पेरे गलाइन कोई नहीं करबला दा जंगल अकला बड़ा मरेगा शाह फरमाया मेरा दाढ़ी लादा जरा उरिया पुत्ता कोई दमादू योसी माशाल्लाह जज़ाकल्लाह। یہ تھے ذاکر اہل بیت ذاکرہ